دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی ہذہ الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقتہو وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیق الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم مالک اللہ عظیم عبادت بارگاہ علی وچ قبول اور منظور قرب و جوار توں قدم قدم چل کے مظلوم کربلا دی صفے ازاد تشریف لے آن والے ازادارانوں اجر عظیم عطا فرما ماشاءاللہ عالمین نے جتھے بھی کوئی ازادار حسین مریض ہے مالک صحت کاملہ عطا فرما بلخص بانی مجلس ازا پیر سجاد شاہ جی دی اہلیہ علیلن والدین مالک شفاء کاملہ عطا فرما ایک مومن ماتمی جوان شدید تکلیف ہے ایک مومن دی والدہ بیمار خون رون والے امام دا صدقہ جنہ دیاں دعائیں توڑے یا میرے ذمہ نے مالک مستجاب فرما بے اولاد مومنین نو مالک اللہ حضرت امام حسین علیہ السلام دے ماتمی فرزند عطا فرما جنہوں نے عطا کیتے ہم شکل پیمبر دا صدقہ زندگیاں دراز فرما کریم اللہ عظمت اہل بیت دا صدقہ جو ازادار فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرما امشاب دا صدقہ حاضرین مجلس سبانیان مجلس دے خانوادیاں دے مرحومین دے مالک درجات بلند فرما میں تین دعاواں کرن لگا ہر دعا تے اتنی آمین آکھنا جو نال والا ازادار آمین دی آواز دا گواہ بن جائے مالک اللہ اپنی عزت دا صدقہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تاجیل اساں سارے انہوں گناہگار ہون دے باوجود خطاکار ہون دے باوجود مالک اللہ گناہ اور خطاواں معاف کر کے ناصرین حجت شمار فرما الہی آمین مزید خلوص نال آمین آکھنا بعد ظہور پاک ولی الامر علیہ السلام دے پاک قدمہ وچ شہادت نصیب بحق معصومین علیہم السلام قبولیت عدیہ واسطے دو معصومین دی میں حدیثہ پڑھیں قبولیت دعا دے کے حجاب ہے اور وہ حجاب ہٹتا نہیں جب تک بعد اس دعا کرن والا محمد و اہل بیت محمد تے خلوص نال درود نہ بھیجے قبولیت دی خاطر سب صلوات صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم نہایت ہی واجب القدر عزت مواب سادات غیر سادات میرا سلوک میرا عشق میرا شوق ہے غریباں دے مسائب پڑھن دا اور پھر بھائی سجاد شاہ جی آج شب بھی جنازے دی ہے میں نہیں چاہتا میں کوئی فضائل پڑھا کسی ایک جوان بزرگ دے چہرے تے مسکراہٹ آ جائے اٹک ہے میں مجالس دی تعداد ضرور کم ہو سی مگر میں چہرے اندر روز شناسا تھوڑا پڑھے مگر تواڈے مزاج دا علم ہے اچھا نہیں لگدا قبلہ مولانا تشریف فرما وہ حدیث کسا پڑھ دے پیان تے میں اپنی عبادت مکمل کر لی کیوں جنازہ ساڑھا ہی کھوے نا تے کوئی آکے مسکرا دے وے سجاد بھائی انسان مسکران والا اچھا نہیں لگدا زندگی پہ یہ فضائل قصیدے خوش ہون واسطے جتنا سنو بڑے ڈھیر سارے عزت والے بھائیاں میں ماتمیاں دی اور بلخص سیدزادے دی اس مجلس پاک دا حکم کیتا
اور بادشاہ جان دن بہت سارے عزاداراں تو معذرت کر کے پہلے بھائی سردار علی عمران صاحب، پھر پیر فساد شاہ جی، پھر التجا شاہ جی، ملک عدیل، سارے حکم دیتے ہیں جو سید دی مجلس ہے، جنازے دی مجلس ہے، ضرور جاؤ۔ میں نوکر، تواڈی زیارت ہو گئی، تواڈیاں روندیاں اکھاں ویکھ لیاں، چلائی معصومہ میری ناکا بھی بٹھا دو، صدقے بھائی میں بسم اللہ میں اتھوں ہی دکھ شروع کرنے لگا، اور میں پھر پہ آکھتا کہ بلا جی جتنا اٹک سنے میں اتنا مسائب پڑھا، میرے پڑھن تو پہلے بھی ماتم آئی، اور پھر سجاد بھائی رات میں ماتم داری، ساری رات تو سر رونے، زندگی بھر رویے، مر جائیے روندے، بادشاہ دی عزت دی قسم 4 سال دی بطول نو ملی ایک جھنک دا مول نہیں، اور قبل اس تو کہ میں مسائب مضمون شروع کراں، میں تو انیک بابا جی عمل دسی جاواں۔ 2 سال پہلے شام دی زیارت تے ایک سید عالم دین 36 سال تو شام رانا لے، مجلس آئی زائرین دی، انہاں مجلس سے جا کے ایک حکم کیتا، انہاں کیا 2 بیبیاں اس گھر دی ایسن جنہاں دے نام دی مجلس منت دی کرا کے اوکھی دعا اللہ تو سنوا لو، انہاں کی ایک نبی دی تھی، ایک حسین دی تھی، کوئی دعا جڑی کسے جاتے قبول نہ پی ہوندی ہو، انہاں فرمایا انہاں 2 چو کسے ایک نام دی مجلس کراؤ، چونکہ تو آج مجلس کرائیے تو ان میں تحفہ دیتی جاواں، میرا ذاتی تجربہ کدی رد نہیں ہوندی دعا۔ بی بی دے حرم دے وچ کھلو کے سید امامہ چلایا، انہاں کہ آپ مجلس نہ ذاکر عالم بلا کے مجمع اکٹھا کر کے نہ کرا سکو، انہاں 2 دکھی سیدزادیاں دے نا دی گھر مجلس، اپنی اولاد اپنے گھر دے افراد اکٹھے کر کے کسے عالم ذاکر تو یا کسے کتاب نو کھول کے او دے چوں انہاں 2 چوں کسے ایک دا ایک دکھ پڑھو، پھر آپ بھی ایک تھوڑا جیا رو لو، اور خصوصاً گھر وچ کوئی پردہ دار تھی ہے نا تو انہوں آکھو ایک واری ہائے کر، میں صدقے ہو جاواں، پھر او بیٹی میں بسم اللہ کرا، جدوں ہائے کرے وہ جدو تواڈی دھی روے تو وقت اللہ نو واسطہ دیو، اپنی دھی دی ہنج ویکھ کے میرا اللہ نبی تے حسین دی رومن والی دھی دا صدقہ میری یہ حاجت 3 منٹ دی مجلس کرا کے دعا منگ دعا جانے تے شام دی تھکی سیڑ جانے۔ سجاد بھائی مجلس ہے معصومہ دے نام دی، جڑی دعا تواڈی اس دور وچ مشکل ہے، اور ایک اور منت فضائل اسے واسطے نہیں پڑھیا، جب بھی گریا بلند ہوئے نا پہلی دعا ہمیشہ اس بادشاہ دے ظہور دی منگیا کرو جندہ ذوالفقار تے ہاتھ تھے، پردہ غیبت اچ پانی نہیں، اکھاں چ خون ہے، تے ایک کی گل کر دین میرا اللہ دیو اذن میں جا کے پوچھاں میری دادیاں دا جرم کیڑا ہے، یا سیدہ ادرکنی فی سبیل، امام دی دعا منگ کے پھر اپنی حاجت ذہن لکھو، چلائی معصومہ میری ناکا بھی بٹھا دو، دعا منگی کرو دھی پیو دا جنازہ نہ ویکھے، ایک منٹ دی بات تے 4 سطراں پڑھا، پھر جنازہ اس ویکھ لیا جے ایک دن پہلے مریندہ ڈٹھائی، 13 ضربہ نال کشدہ ڈٹھا تے رو نہ سکی، پھر اگلا دن گزر گیا تے 12 محرم تو اڈی اس رخسار تو لڑ دے آنسو دی سیدزادہ قسم 12 محرم جان کے اتھوں گزاریا نے جتھے سامنے جنازے پہ آن، آج 13 دی رات ہو گئی، 2 دن بعد میری کربلا روانگی ہے، میں مولا نو تواڈی مکان جڑے جا رہے ہو بسم اللہ مل سا، جڑے وطن تے رہ جا سو تواڈی مکان جا کے دے سا توڑ، تواڈی حاضری وعدہ رہیا، ملک دے آزاداراں دی حاضری لویسا، منت کرسا مالک رون والے سکھ دے نہیں، جڑے کربلا گئے ہو ذرا میری گواہی دیونا، جتھے خیام سادات ہیں جتھے لٹیوں یا علی دیاں دیاں بیٹھیاں، اچھا جی اتھو سیدھا راہ ویندے کوفے، اتھے لکھے ہوئے کوفہ روڈ، جان بوجھ کے اتھوں گزارے نے جتھے جنازے پہ مخالف سمت تے لے جا کے مولانا جان کے اتھوں گزارے، اب دھی ڈٹھے 9 حصے تقسیم بابا،
پھپیاں تا اٹھ بان دے انتظار نہ کیتے تے لہ پیاں تے معصومہ دا سانہ ہی چھوٹا جدہ ڈٹھے نہ اٹھ کسے نہیں بٹھایا تے او لہ گئیاں اس ویلے چلائی معصومہ میری ناکا بھی بٹھا دو انہیں ردوے ہاتھ ودا کے سجاد نو پیا دن پیارے میرے بھیا مجھے بابا سے ملا دو خوشبو مجھے بابا کے سینے کی سنگا دو پھر بڑی چکی تے غریباں علی گل کی تھی سجاد سوتے ہیں اگر نام میرا لے کے جگا دو وعدہ ہویا میں بابے نال ڈھیر گلہ نہ کرے سا مارا ہے اب بس شمر نے اس خستہ جگر کو بس کول ویسا تے میں نیل تماچوں کے دکھاؤں گی پدر کو آفرین مرحبا اجرکم اللہ بزرگوں دعا نال کر دے ہو سیدزادہ پھر پیادہ تو اڈن مخدومہ مہمان تسی سارے اندے حق کے دعا اے بھی حکم معصوم ہے جیڑا مجلس کراوے او نہ کرو ہر کسے واسطے دعا کرے وہ خوش نصیب ہے جن دی پردے چ رسول دی پاک دی مہمان ہے لو جی شروع کر لی گل کتنے دکھ پڑھ سکدا مظلومہ دے اور یہ مضمون صرف شیعہ واسطے نہیں صرف سیدہ واسطے نہیں ہر اہل دل صاحب اولاد اور خصوصاً وہ بندہ جی دی جھولی دھی بیٹھی ہوئے اے باو جی اس واسطے موضوع ہے مالک توڑا سایہ رکھے تو ان شفا ہوئے بس بھرا اوکھی لہائی کہ اتنے سیدہ میں نہیں پڑھنا جو کی میں لتھی اشارہ سمجھ جاؤ کافی ہے چاچا جی بھرا اوکھی لہائی بابے کو لائی اجے ہک وین کیتا تے قاتلہ کیا چھوڑ دیو لاشا میں بسم اللہ کرا میں ہزار دفعہ بسم اللہ کرا یا حسین کر کے رومنا لے میں پھر پیادہ میں اشارے پڑھ کے ٹر گیا دل دکھاون نہیں مسائب سنا منایا قاتلہ کھے چھوڑو لاشاں وقت لاش نہ لو اٹھ پئی اس جملے تے میں 5-7 منٹ تان لائن جو اندے تے ہی میں نتیجہ دے بنے قید کی میں آئی مقتل ابی مفنف میں پھر پیادہ شیعہ تے سید معاف کرنا اہل سنت بھائی تو آڈے واسطے یہ ہاتھ ہیں بدے ہوئے جتنی دیر مسائب پڑھنا ذہن اچھنوے جو سن 4 سال پھر سیدزادہ اے رسی نال بدے ہوئے ہاتھ اتھے اے رسی گردن یہی وجہ سادات غیر سادات جو شام دے ویندے ہیں تیادی آئی بابا میں اچھا بول نہیں سکتی مرحبا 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 لم صاحب قبلہ اگر اسے معصومہ دے پیر سجاد سے میں دکھ پڑھن لگ جاوانا میں حقیر میرے جائے بہت کم علم طالب علم 9 کتاباں ڈٹھیاں صرف اس بی بی دے مسائب تھے رات مکمنجے بات نہ مکے چون کے 5 دکھ سنے نا او دے بعد شہادت دی 70 جو سیدہ دی حسرت ہے من رات سیدہ کھے پردے چوسی حسین دی دیدہ جنازہ میں جنازہ سناونا چاہنا ایک گردن اچھ رسی بہن تنگائی بھائی جان جدو قاتلہ کھے نہ چھڑو لاشاں تو مجبور ہو کے نبی زادیاں ٹر پئیاں انہیں کچھ قدم چاہ کے نہ تے دھی ڈٹھائے ول کے پیو دا جنازہ مشکل نال رسی اچ گردن پھیر کے جنازے الوے کیا دن بابا آج تو اڈے جنازے تے قاتلہ رون نہیں دیتا بابا مجبوری ہے میں پہ ویندیاں شام میرا وعدہ ہویا جی شام چو والا سا رسیاں لاسن میں شام چو والا سا آج جنازے تے نہ رنی تو اڈی قبر تے آرو سا میں سب کے میری 1000 زندگی قربان میں بابا جی مسائب دا ہر مضمون پڑھدا روز پڑھدا میں 11 امامہ دے تابوت ہر سال برآمد کرانا میرے واسطے کچھ مضمون پڑھنا بڑا اوکھا ہے دھیاں دا پیو یار دھینوں تے کوئی اپنا جھنک دے وے بندہ برداشت نہیں کرتا میں حسین دی دے دکھ پڑھنے تے سیدہ دے سامنے بے شک روشنیاں گل کرنا چاہو تو ہونے کر دے میں کچھ بھی کتاب کاپی تو ویک کے نہیں پڑھنا میرے کول ماتمی آئے
میں اس ٹائم ہی رو لے جدہ انہاں کہنا جی جدوں برامدگی ہو سی نا اتھے علم ہو سی ادھر جنازہ ہو سی پردے دار اتھے اندھیرا ہو سی ایک پیغام کائنات واسطے جڑا اندھیرا ہے وہ میں آخر دے دستا ہاں ہن تیاری کرو ہن سائی نہیں آؤ ہن میں مصائب سناواں وقت ٹر پئی کربلا چوں کربلا تو لے کے شام تک جتھے جس دا دل آکھیا اتھے اس حسین دی دھی نو ماریا شب شہادت میں کدی یہ ڈاؤکھا جملہ نہ پڑھدا نہ ہوندا جنازہ سجاد بھائی میں اشارے نال گزر جاتا شاہ جی امر ہے نا سیدہ دا میں پڑھا دکھ اچھا میں کئی دفعہ توڑے پڑھے ایک مہربانی تے کرو آج ایک تکلیف دینا جتنے سید ہو ذرا ایک دفعہ ہاتھ چاہو ادھے تو ڈھیر مجمع سیدہ دے تو ان رولیاں دادیاں دا واسطہ ہے ناراض نہ ہونا میں شہادت دی شب جنازے تے دکھ لگا کے نہیں پڑھدا نبی دی حدیث ہے یتیم نظر آوے سر تے پیار کرو یتیم دے جتنے وال حد تلے آمین اللہ اتنے گناہ معاف کر دے بس انجھے آکھنا شام دے ویندے ہیں تائیں جتھے کسے فوجی نو نبی دی حدیث یاد آئی اس پیار کیتا میں صدقے بھائی میری ہزار زندگی قربان یا سید ادرکنی فی سبیل اللہ صدقہ ہاں میں ہی پڑھن لگا میں پہلے سے تو سجدہ تو ہاتھ کھڑا کرا کہ معافی منگی یہ دادی دا واسطہ دے کے زندگی دا پتہ نہیں ساہ دا وساہ نہیں آج بابا جی تو اندوک سننا دمشق قریب آ گئی ایک منزل رہ گئی میں ایک لفظ آکھاں جی شام دے ویندے تے شمر اتنا ماریا جو 4 سالاں دی بطول نو مار دا ڈر مک گیا یا حسین میں بسم اللہ کرا اس کس سے وجہ اس ہاتھ بلا وجہ ہی سے کس وجہ تو چاڑا یتیم سمجھ کے جو مارتا اس ہاتھ چاہیا تھے ایک فوجی ہمیں یزید دی فوجی چاہی میں گیا کہ نا دل آلے واسطے دکھن کول آ گیا دے شمر کافلے چ بہت سارے بچے اور کہتے ہاتھ نو چاہیا سارے راہ ایسے بچی نو مارے بے حیاء دے نہیں میں انت نہیں ماریا فوجی تھوڑا جیا پیچھا ہٹ گیا دے اچھا نہ من تجرنیل دے ہوئیوں مگر میں وید آیا تھا بچی نو ماریا بڑے حیاء کار ہون تو دیا ہنجو ہی مک گئی ہے ہاتھ ناب کیا دے ناراض نہ ہو میں تنسل وجہ دے سے نہ ہاتھ اس تے چندہ مرندہ کوئی ہو رہی کرسو آئے کلمہ پڑھنا لے دے گھر پیدا ہویا بندہ کرسی آئے شیعہ سید تو پرندی گال نے سننی بھرا آدھے کی میں ہاتھ اس بچی تے چننے دکھ کہیں اور نو آدھے آدھے ایسا کربلا علی اکبر نو نیزہ ماریا حسین ہائے نہ کیتے ایسا امیر قاسم دی لاش دے ٹکڑے کیتے حسین ہائے نہ کیتے غازی دے بازو کلم اصغر نو تیر غرض 71 جنازے تے راج ظلم کیتا حسین ہائے نہ کیتی شمر بے غیرت ہاس کے آدھے میں ہاس کے خنجر دیاں 6 ضربہ حسین دی گردن تے ماریا حسین آئے نہ کی دیا دے جدہ 6ویں ضرب واسطے میں خنجر چاہیا نہ اس سے بچی خنجر ہاتھ پایا مسلح دے رونا چاہو دے کمینہ دے میں خنجر چھڑا کے حسین دی دھی تے ظلم کیتا آدھے جڑا اکبر دی برچھی تے نائی رنا اس مرین دی دھی گیار گیا کیا ہائے عباس میری دھی میں نے سمجھ آ گئی جے شام تائی رواوڑے تا میں اس سے بچی روا بھائی واہ آخرین مرحبا اجرکم اللہ حوصلے نال دی ساؤنڈ والا بیٹا تھوڑا مائک تھوڑا آواز بڑھا دے اجازت ہے نا بابا پڑھدا رہا مسائب مجلس مکان پوری ہو گئی مسائب سنا انہیں سائی کٹو تے گم پڑھا پھر بازار گزری بہوں اوکھا بازار جی میں پھپیاں لی زین العابدین بچایا انہیں ایوی اچھا پورے راہ کوئی ہاتھ اٹھاویا نا بابا جی معاف کرنا کوئی ہاتھ چاویا علی زین العابدین دی اکھاں چون ہنجو واد میں دیاں
جوانی مانے آنسو ڈھیر ہو ویندے ہیں امامت بچاون واسطے 4 سالاں دی بہن برا دے ہاتھ چوم کے آدھی آئی نہ رو میں نے کسے نہیں ماریا سجاد واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ سجاد آکھے نا میں امام آجی میں سامنے نظر آندہ ہے انجے کانڈ پیچھے نظر آندہ ہے تنویر دے بابے دے قاتل مارے آئے حوصلہ دے وڑا میرا حق آئی حوصلہ دے وڑا تم آ گئی حوصلہ زنجیر چوم کے آکھیا سجاد میں ماری گئی تا امام و میرا جنازہ چالے سو نال محمد باقرن میری قبر بنا لے سو تے دسو جے تواڈے ساہ موک گئے تواڈا جنازہ کہے چاوڑے میں تا مدینے وجنا نہیں انہا رلیاں نما دی قبر تے کہے پہنچاوڑے واہ بھائی واہ آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ میں بسم اللہ کروں میں کروڑ مرتبہ سارتے بھائی رکھ کے ویڑ کرنے اللہ بزرگ میں بسم اللہ کروں بڑے حوصلے نال بڑے توڑے ایک معیار ہے میرے علم میں میں مرشد اس معیار تک پہنچاونا چاہنا پھر امامت نو بازار چو بچا کے دربار دیا پیشیاں بھگتا کے اس مہمان خانے چاہ گئے جی دی چھت کوئی نہیں کئی دفعہ زیارت کی تھی اللہ تو عد کراوے ہن تو زیارت نو محفوظ رکھن واسطے نا عمارت بنائی دے پہلے بغیر چھت دے مخدوش خرابہ انبیاء اسلاف جو کسے نبی دی مسجد جڑی گر جاون دے قریب آئی اور اے زندان دیتا تھا نے دیواراں گر ویسے جڑیاں کربلا چو بچیاں نو شام مار ویسے تے بہانہ اسی جو عمارت دیاں دیواراں دے تلے شہید ہویا میں صدقے ہو جاواں اس مہمان خانے ال پہلا قدم چایا چوتھے امام تے دروازے چ روک کے بڑا رونے عالیہ پوچھے سجاد بازار گزر گئے دربار مک گئے ہن زندان چاہ گئے اتھے بھیڑ کوئی نہیں اتھے ڈھیر کیوں روئے ہو جی میں چکا سارا ہی نہ دے نماز رہے حشرات الارض بکھو کیڑے مکوڑے ہاں سجاد قطار بنا کے باہر پہ بندے اما میں رویا تھا میں امام ہاں میں کائنات دی ہر جنس دی زبان سمجھدا جدہ میں اس دروازے تے پہنچیا نا تے تساں آؤ میرے نال تے میں انہاں نوں آکھے اتھوں ٹر جاؤ ولی دیاں دھیاں آمنے اس ویلے میں سنے اے حشرات ایک دوجے نوں آدھے ویندے ان باہر نکلو تے اکھی بند رکھیا ہے باہر نبی غادیاں آئیاں کھڑیاں چھاڑ دے اور آئے جتھے مہمان بن کے مدینے والے رسول دیاں دھیاں یا حسین یا حسین یا حسین آفرین مرحبا جرو میں کروڑ زندگی بار دے ماں تھک نہ جامنا میں سائی کڑا کے مسائب پہ پڑھنا جو تھک نہ جامنا پھر زندان اچھا اس زندان نہ چھت نہ دروازہ دروازہ بند اس قید خانے دا کرندہ ہے اس جیل دا جسی جو قیدی دے نکلن دا خطرہ ہوئے شام دے فوجی ایک دوجے نو ہس ہس کے آتے ہیں نو قیدی کدے ویسی جی دی ماں ہی کہہ دے بہن ہی کہہ دے دی بھی کہہ دے بزرگو آئے کی تینے سونی اللہ پتران دی زندگی دا میرے تو پہلے نازم میں ممبر جتنیاں دعائیں پہ کر دیں جتنیاں میرے ذمہ جتنیاں بانیان دے جتنیاں توڑے ذمہ ناج دی رات دا صدقہ مالک و دعاواں مستجاب فرماوے کسرت نال میرے سامنے نمازی چہرے متھے تے میرا آب آنکھے جھانج سینے تے ہاتھ حسین دے کام میں لزادار بابا جی آمر ہوئے تو ڈوکیاں 17 دے قریب آگیا علی زین العابدین پھپیاں دے کھلے وال ویک ویک کے تھک گئے پتر نو نال لے کے دروازے چ پوے نا زنجیراں تے پیشانی رکھ کے تے اپنے اجڑن دا حساب کرنا پھر کسے کسے ویلے آباں دی آئی بہن کو ابو منظر مدائنی نو دسیا نے میں نے بازار دربار تے زندان اتنا نہیں روایا جتنا بہن دے سوالاں روایا ہے پھر زنجیر چوم کے بھرات دے سوال کریا ہے سجاد جڑے کربلا مری ونجن انہاں دی قبر کوئی نہیں بنتی اے سجاد جڑے کربلا قتل ہوئے انہاں دیاں بہناں تے دیاں نو ساری زندگی رومن کوئی نہیں دیتا اے سجاد ویر اے دسو نا شام دے ملک دا قانون ہے اتھے یتیماں نو ہر کوئی مریندا ہے آفرین مرحبا جرکم اللہ اے سجاد اے بھی اس ملک دا قانون ہو سی جے کوئی مہمان آ جاوے تو ان پتھر مارو توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے میں بھی ساری رات مارتا میں تقریباً ساری رات توڑی آزاداری میں بسم نہ کرا بابا جی عمر ہوئے تو میں بالکل ویڑ دے قریب پہنچا پھر سوال کر دے اکھیا سجاد چھت ہے کوئی نہ
میں روز ویتی ہوں پرندے صبح دے ٹائم اکٹھے ویندے کچھ تھوڑی دیر بعد واپس ٹور جاندے باقی دیگر لے سارے ٹور ویندے سجاد پرندے کی دے ویندے صبح کچھ فوراں کیوں ولدن کچھ دیگر کیوں ولدن سار چوم کے آکھے نا صبح اکٹھے نکل دن رزق دی تلاش ہے اس بچے تو لے کے آخری بندے تک دیوارہ نال بیٹھے ماتمیہ تک ذرا سوال دا جواب سنے زندگی دا رومنے سجاد پہ دن رزق دی تلاش ہے اکٹھے نکل دن اے جیڑے فوراں پیچھے ولدن انہاں دے گھونسلے چھوٹے چھوٹے بچے رہ ویندن واہ بھائی واہ میں صدقے او اپنے بچیاں دے پیارے جلدی واپس ولدن اتھائی ہاتھ بدا کے آکھیا بابا پرندے بھی اپنے بچیاں واسطے جلدی ولدن ایک واری تا ملنے یا حسین یا حسین یا حسین واچی خامار کے رومن والے پھر دیگر سارے ٹور میں دن اے سجاد پرندے جو ٹور میں دن کدی میں بھی ٹور سا اس شہری جو کدی میں بھی ول سا خون رومن آتے فرمامنا اور کوئی ولے نہ ولے جڑے شام اچ کہہ دو میں انہوں نے زنجیر لان دل فرمامنا اور کسی دل لگن نہ لگن تیرے کوئی نہیں لگن یہ کیوں پوچھ دیا ہی میں قدر ٹرنے سیدزادہ جیونا نہیں چاندی مدینے نہیں بجنا چاندی اے ہونے دستا پھر دروازے بیٹھی ہوئے یا نا اتھے بدے ہوئے ہاتھ تھے کان زخمی چہرے تے زخمہ دے نشان تے عورتاں گزرے نا دربار دے نالے دروازے تو جنہوں شام دا باب الصغیر سا دے دے چھوٹا دروازہ میں بسم اللہ کروں عورتاں گزرے نا فطرتاً یہودی عیسائی مسلمان ساری عورتاں رک جاگنا ایڈی چھوٹی بچی ہاتھ تے رسیاں تے زخمی پھر عورتاں رک کے پوچھنا آکھنا وڈے اندر تو کوئی جرم ہو سی اس کیڑا قصور کیتا ہے اے وڈے ناظم ممبر سوال پہ آتے ہیں نا جلی اصغر دا سر ویک کے ہر کوئی یاد آئی جو کربلا جنگ نہیں ہوئی ظلم انہیں معصومہ دیا رسیاں ویک کے یہودی تے عیسائی بھی آکھنا اے جنگ نہیں اے ظلم ہے عورتاں رک جاونا تے پھر تعارف پوچھنا ان میں آدھا حسین دی دے خطبے پھر پڑھ دیا بابے دی مظلومی دے خطبے لوگاں نو دس دیا جنہوں باغی ستن نو باغی نائی نبی دا پتر آئی انہوں تسا مارے نے یہ جڑی اندر بیٹھی نے رسول دیا مظلومہ دے خطبے دا جیدہ جنازہ چاہے سن اس معصومہ دے خطبے دا اثر آئی جو قاتل دے شہر جزاداری شروع ہو گئی حسین غریب دے وین شروع ہو گئے ایک رات شرابی کمینے بلا لے علی زین العابدین دربار آوین اٹکا لیا رات تک کوئی ویلا شرابی دا دربار مجلس لائی میں تھی برائے راست تھے ایک کیمرے الہاتھ بدی کھلا دنیا جتھے کوئی شیعہ پہ سنتا ہے اس مجلس جوان ماتمی بیٹھے ہو میرا یقین محکم ہے شیعہ شرابی نہیں ہوتا شیعہ شراب تو نفرت کردہ ہے جو یزید دا کم ہے مگر نوکری کرن والے یونیورسٹی کالج پڑھن والے میرے عزیز جوان کدی بھول کے بھی علی ولی اللہ پڑھن والا حسین نو رومن والا کسی شرابی دے کول نہ باڑا مت صحبت دی وجہ تو غلطی ہو جائے تے شراب علی دیاں دیاں نو بڑا روایا ہے میں نہ گناہگار اکھاں نال جواناں پڑے ہے جو علی زین العابدین بڑی دیر کھڑے رہے تے کمینہ شراب پی کے تاش کھیڑدا رہا بڑی دیر بعد اس پوچھے جیڑی تواڈے نال بہ کے دروازے چ روندی ہے تواڈی کے لگدی ہے معصوم فرمایا بہنے کیوں روندی ہے چار قدمہ تے کھڑ کے اکھاں نال بابا مریندہ ڈٹھس نہ روے بے حیا دے نہ روے سجادہ دن حیا کر جائے قتل ہوندا پیو ڈٹھے کیویں نہ روے اور اونچا ہنس کے آدھے چپ آپ کرے سو یا میں شمر نو بھیجا
موضوع دیا دو کڑیاں جڑیاں ملا کے میں دو وین کرن لگا تھک نہ جاونا بے شک قریباً آدھے گھنٹے تو زیادہ وقت ہو گیا تو روندے تھی اتنا ہی مسائب آج کل پڑھی دے میں چھوڑ کے پہلے منت کر کے کھلوتا جو میں آج صرف دکھ پڑھ دیں اس واسطے ذہن دا سفر روے تے ہانج پندہ روے شمر نو بھیجن دا نام آیا فرمایا اس نے انہوں بھیجے اس تو میرے سارے پردہ دار مو ڈر دیں میں تیری منت کرنا ایک طریقہ دسنا عمل تو کرتے وعدہ ہویا آج دے بعد نہ ہو سی نہ رو سی شاباش بھائی آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ بھائی بابے دا سر منگا دے اس سپاہی بھیجن طاہر نامی حبشی ادھے بارے دو روایتاں ایک روایتاں لکھے ہے جو ہائی یزیدی ایک کتاب والا لکھ دے نہیں مومن آئی ہائی یزید دی فوج یہ دی ڈیوٹی کے لگی ہے انہوں دیتا نے سر جو رات نے ظلم کی تکا یہ تو شام اچ رات ہو جاوے نہ صندوق جو سر کٹ کے مظلوم دیا زخمی رگا چوم چوم کے آدائی تواڈے قتل تے موقویں دی انہاں دی جتی شام نہ دی واہ بھائی واہ بھائی واہ مصائب حضرت معصومہ اللہ لکھ دے دروازے تے دستک ہوئی تے دربار دے سپاہیاں دروازے تو آکھے جلدی کر مسافر دا سر دے سر بھی چالے سر دے کے دروازہ بند کر کے رو رو کے کھڑا دے میرا اللہ شاءاللہ خیر ہوئے پتہ نہیں ڈھلی رات لے وقت غریبہ تے کیڑا ظلم ہے ہائے کرنا لے شاءاللہ کسے گھتے کسے دکھ سوائے مظلوم دے غم دے ہائے نہ کرو سپاہی سر لے آئے چلو یہ بھی نہ پڑھتا کی میں دیتا نے ناراض نہ ہونا بس اتنا تھا جو سر پہنچایا نے مدت بعد زنجیرہ لے پتر دے ہتھاں دے زخمی بابے دا سر آیا 13 ضربہ نال کٹھے مسافر دیا کھلی تیا دن سجاد داڑی سفید ہو گئی 23 سال دے سامنے جو داڑی سفید بابا تھوڑی تا کربلا ہو گئی آئی بابا جی بڑے حوصلے نال تھوڑی بھی تو کربلا سفید ہو گئی آئی میں اکبر دے سینے جو برچھی کٹی آئی سار چونکیا دینا اکبر دے سینے جو برچھی کٹنی سوکھی پھپیاں تے ماما نال لے کے کدی اس گلی کدی اس بازار کدی اس دربار کدی اس زندان واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ میں بسم اللہ کرا چھتا بزرگاں دا لفظ تو نامہ چاہونا دی حسرت ہے رو کے پیا دے ننجا آکھنا پیونو پیا دے جیڑی بابے دے سامنے نائی آدھی او میرے سامنے بازار آئیچ پھر آئی گئی میں بسم اللہ کرا پھر ہتھاں تو پرواز کیتی نے 5 سال دے پوترے دا متھا چمکیا دن باکر کیویں پئی نب دیئے دادا توڑے وعدے دی تکمیل ہوئے ساڑی یوکھی سوکھی نب ویسے اگلا سوال ہے باکر میری دھی میں تیرے حوالے کی تھی آئی ہاں مقتل دی روایتیں حضرت محسن نقوی شہید دیاں 17 حسین باکر سے کہہ رہے تھے میری سکینہ کو ساتھ رکھنا سفر کے ہر موڑ پر یہ بچی تجھے دلا سے دیا کرے گی میں آکھی آئی میری دین انال رکھے کے حال ہے اور جواب نے دیتا تے باکر امام رو کے فرمایا دادا آندے پہ ہونا آپ بھی کھیائے جا تھوڑا جیا فاصلہ شام دے ظاہر میری گواہی دے بنا تھوڑا جیا فاصلہ دربار تو زندان وہ دو پیو پتر سار لے کے ٹورن تے اتھے معصومہ اہل دل بندہ تو ہون ہائے کرے سی میں گیا کہ شیعہ سنی سید امتی دی گل ہی نہیں کہ بلا مخدوش دیوار نہ لوہے کی اٹ پتھر اٹھا کے بڑا اوکھا ہون جاندے ہاتھ تھے پہلے تو سوچو پتھر کی میں چاہیا پھر زیادہ انہاں بدے ہتھاں نال مٹی کٹھی کر اللہ دی کائنات دے بڑے بادشاہ دی دی اپنے آرام واسطے نرم تکیہ تیار کیتا بڑے سن دے پہن آگئے نکا نے 17 پڑیاں اور واجب ہو گئیاں اس دن تو جدہ دی بابے دی لاش تو ٹری آئی نا اے زندگی دی آخری آج جلی رات تک سون دی لائی بس سہمی ہوئی کانوں کو چھپا لیتی تھی جب معصومہ کو مسلمان نظر رو رو
کے آدھی آئی نہ مرے آئے میرے کان دکھ در جوانی نصیب ہونے سے میں بسم اللہ کروں ہاں جی اس تو وڈا کتنا اتنی دیر کون روے جتنی دیر تسا ہائے ہائے کیتی جتنا وقت پڑے دکھ پڑے بس اگلے 5-7 منٹ دے ہوتے میں سلام کرا یہ انہاں سوالوں دا جواب ہے جو میں ہن تک پڑھ کے آندے بڑی مشکل نال زخمی سر تکیے تے رکھ کے ہن تو تکیہ پڑھدا رہوانا اکھاں بند کر کے ہن تو ان پتہ لگ سی جو کیوں پوچھ دی آئی کدا زنجیر لانا اکھاں بند کر کے تے ہولے ہولے آکھیا سے بابا جبرائیل دے پراں تے سونا لا بابا مہر رسالت تے باون والا بابا میرا جنت دا نواب بابا میرا کربلا دا غریب بابا بابا جدہ کربلا جو ٹردی پئی آئی نہ میں وعدہ کیتا آئی رسیاں لاسن میں والا سا میں تو اڈی قبر تے آرو سا بابا آج دیو کہ منت کرنیا میں وعدہ نہیں نبھا سکتی میں کربلا کوئی نہیں آنا جی ملڑی تشام لگا بس ایک گل کیتی تے اکھاں کیتیاں بند بابے دا دیدار ہویا جنہاں نو جنازے تے ٹردے وعدہ تے پھرا دے سوالیاں بابا میں تھک ہوئی سار چوم کیا دن ساری گلہ ہونے نہ کرے تھوڑی دیر تھی سجادہ سی میں سجاد دن آلہ سا میں تن لے جا سا تیرے دکھ فی الحال مکن والے میں تن اپنے وطن تے نال لے ویسا اکھاں کھلیاں چھوٹی بطولہ علم ہو گیا میری زندگی دا آخری انجھے اٹھ پی جڑیاں پچ گئیاں نہ تھوڑیاں جیاں او بیٹھیاں ایک دیوار نال انہیں مردیوں یا کلائیاں جو مشکل نال ہاتھ پن کے تے ساریاں دے وگے ودی آدھی ہے میری ماما بہنا پوپھیا لمبا سفر آئی اوکھیاں منزلان میری وجہ تو کوئی دکھ آیا ہوئے تو میں معافی مگنیا پھر جناب فضا نو وکھرا لے گئی تے کوئی ایسی گل کی تھی جو فضا وینڈ کر کے آدھی ہائے مر جاواں آلیہ پوچھے اممہ میری دھی کے آدھی آئی رو رو کے فضا دیئے نہ سنا ہاں سنن تو پہلے مر گئی ہوں وہاں توڑی غریبی تو صدقے میں نے وکھرا لے گئی تے میں نہ دیا دادی ہونے بابا آسی تے میں بابے نال لگی ویسا دادی ایک احسان کریں جدہ میں مر ونجنا ساڑھا زمانہ دشمنے میرا سجاد اکلہ تے قاتلہ دا شہرے تیرے ساڑھے تے بڑے احسان ہیں ایک احسان اور لاویں میرے سجاد نال میرا جنازہ چواویں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین بھائی مرحبا بھائی آپ بیٹا آرام سے تھوڑی دیر بیٹھ جائیں راضی ہو جی کر دے میں 2 منٹ مجلس آئی دیر ہو جاوے تو اڈیاں عزتوں مندی غریب نو رونا لے تو اڈی مہربانی تو اڈی مدد نال 400 میرے آئے جانو ہوئے تو سہونے گھر ماتمداری دیر ہو مجھے سید آکھن رک جاؤ صبح ٹر جانا جو ٹرن لگے انہیں بیٹی ضرور پوچھے ہو سی بابا کتھے جا رہے ہو مجلس تے کتنی دیر بعد آسو بیٹا 2-4 گھنٹے جاوے سے رات گزر جاوے تو سنا جاؤ پتر سوئی جاوے تدھی نہ سو سی بچپنے دی وجہ تو سید اگر نیند آ بھی جاوے تو بار بار آنکھ کھل سی تے پوچھ سی میرا بابا کیوں نہیں آیا ہاں تسی کل صبح ٹور جاؤ ہون جنازے والا ماحول بناؤ غریب دی کربلا تے میں 2 وین آکھا کل صبح سید بندہ گھر جاوے تھی ضرور پوچھ سی بابا تسا ایک رات کو نہیں آئے بابا تسا کل بنائی تے رات گزر گئی پھر جھولی اچ بہ کے چھوٹے چھوٹے شکوا کر سی بابا تسی گھر کوئی نہ آئی میں نے بھائی مارے آئی بابا تسی گھر نہیں آئے میں نے امی جھنک دیتی آئی جنہوں کوئی کچھ نہ کھے شکوے ہوئی کر دیئے تے جنہوں سارے راہ قاتلہ مارے آ واہ آئے کرن والے سارا آندہ ڈٹھا تے دوڑ پئی حسین دی تھی 2-4 قدم دوڑی تے بات چھڑ پئی سجاد فرمایا نا اوکھی ہو میں تنو تھے ہی بابا ملاواں اور جیسے بابا جی مٹی تے لیٹی ہوئی آئی نا انج آیا سر اتھے ردے ہاتھ تے انج سجاد رکھ چھوڑیا سر چوم کے پہلا بابا ادار لہو حسین آکھے کیڑے بابا جدہ مدینے وسدیا سے نہ تسا سفر میں دیا ہے سفر تو واپس آ کے تسی آدھے ہو میں تھک پیا میری دھی نو میرے سینے دے سماؤ
بابا او میرا ادھار ہے، آج میں پیا دیاں میں تھک پیا، میرے قرض لاؤ حسین اتھائی اکھاں بند، حوصلے نال بزرگو، حوصلے نال میرے نال جی میں بسم اللہ کرا جی میں کروڑ دفعہ بسم اللہ کرا۔ یہ ہون او منظر بن گئے جڑا کربلا جنازے ہوتے ہوندہ ہے، جس کسے بندے کائی شب شہادت کربلا نجف کازمین سامرہ مشہد گزاری ہوئے نا، انجی یار سرخ روشنی ہوندی ہیں جدہ سیدہ دے بوئے تے کوئی جنازہ ہوئے نا، اور جنازے عالم آولے ہاتھ تے سینے پیارے نہ کرنا، پھر اپنے دکھ دسن تو پہلے سوال کی تسیاہ بتے من ذلذی خلق راسا کبے دم، بابا او کون آئی جائے تو اڈے والا نو خون دا خضاب دیتا، پھر رو کے پیا دیے بابا جس تو ان ماریا تو اڈے بعد اس تو اڈی دینو بڑا ماریا، میں توڑی سونی ہائے دی قسم سار دا ماتم سنت اسے بی بی دی ماں دی اصغر تے معصومہ دی ماں کربلا دے بعد سار دے زخمہ تے ماتم کر کے بی بی رون دے اب چھڑ دے دعا تے کرو ماتم توڑی حضرت جانے شام والی سین جانے بابا سان بڑے دکھ دیتے نے خیمے جلائے نے بابا سان رسیاں پوائیاں نے بابا سان آن چاڑ اٹھا تے چڑھایا نے اے لفظ ذاکری ممبر تو سا روز سنے ہو سی نہ بچیاں نو سنائی بنجا آن چاڑ اٹھ کی ہوتا ہے، اٹھ دی خاص عمر ہے، وہ عمر جتنے تائیں پوری نہ ہوئے اٹھ کسے نو سواری نہیں کرن دیتا، اگر کوئی کانڈ تے بٹھا دے وہ ایسیاں حرکتاں کر دے جو سوار زمین تے گر جاوے، وہ اپنا حصہ شاید نوہ خان حسین ماتمی حسین وہ اپنے حصے واسطے آنے پہ حسین تو سمین میں کو بی بی یادی ہے بابا انہاں اٹھاتے چڑھایا نے جنہاں دی عمر تھوڑی آئی، پھر انہاں اٹھانو گھوڑے نال بجیں دے سید تو اندادی دا واسطہ میں معاف کرنا رو رو کے پیا دی بابا پھر اٹھانو مار دیں بابا در اصل بہانہ اٹھا دا ہوندہ ہی یار بیٹھ جاؤ ایک جگہ آرام نال بیٹھ جاؤ مہربانی کرو برامدگی اوت ویلے ہو ویسی جدو میں عرض کرے سان جو اتھے پردے جتھے بھی بینا میں دیاں اتھے جنازہ تے اتھے علم اتنی دیر بیٹھ جاؤ مطا انہوں دے رونے چھ خلل آوے رات دے ٹائم میں تو ان جوانیاں نصیب ہوئے انتظام ہمیشہ مجلس تو پہلے کی تے مسائب اچ نہ اٹھیا وہ دی وجہ جنازے تے وارث ہونے میرے لال میرے شہزادے مطا تو اڈے ٹوران اٹھن بیٹھن دی وجہ تو کسے ایک دے آنسو اچ خلل آئے تے جہدیاں دو اولادان تے دو میں رول گئیاں پتر کربلا دی دھیری زینت تھی شام دی زینت بن گئی مطا دھوپتے پانا لی ہاتھ مل دی ٹوڑ جائے میں تائی ہم دی دی مکان جلن اور کوئی بندہ اٹھ کے نہ اندر جاوے نہ اندر باہر آوے جدا جنازہ سینہ نال پہنچا کے اتھے پردے چ مکانوں سی تو سا علمہ لے نو مکان دے کے ضرور رکھے تیری پیاری بدری دے بڑے ارمان ہیں آج بھی اللہ تن لے جاوے کربلا تن اتھے ودا ہر عالم طالب علم آکسی عباس نو معصومہ دا واسطہ دے اور راد نہیں ہوتا بڑی پیاری یہ تھی حضرت عباس نو سامنے علم ہے تے اتھے علم برآمد ہو سی دی بھائی پھیلاؤ جولی آکھا دو وین پھر پیا دے بابا اٹھا نو مار دیاں بہانہ اٹھا دا ہوں دائی زخمیاں سی ساریاں ہو دیا رہیاں پھر رو رو کے پیا دے بابا ایک منزل تے میں کافلے تو رہ گئی آئی ممتیاں نا میں تا ہندی پڑھ لوں ہندی پڑھنا چاہیے نا جی بابا میں یتیم آئی میرے لبڑ ہستے پھوپیاں بھی لتھیاں میرا سجاد بھی لتھا تو اڈا قاتل بھی ٹریا بابا پر سجاد تو پہلے میں شمار لگ پئی میں گھوڑے لال بھجے دری ہے میریاں تلیاں زخمی لے مرحبا مرحبا اجرکم اللہ آخر تے کھڑا بندہ لائٹ بجھا بھائی انہاں روشنیاں بندتا کروائیاں جو جنازے ہیں بند کر اس نو کدائی نہیں میں دی ویڈیو بات کدی بڑا لوے وہ سیدہ دی محنت ہے وہ مادمیہ دی حسرت ہے جو کوئی سفید روشنی نہ ہوئے بند رکھی ہو سرخ ہوئے پتہ لگے جو انہاں دے گھارا زخمی جنازہ ہے دل پیا تڑپ دے کاؤ کھوین میں سجاد شاہ سنا بڑا چاہنا اجازت ہے پڑھ لوا سید بھی ہو بانی بھی ہو گال بڑی اوکھی ہے سید اجازت دے ہوتے دل نال ہائے کر کے اجازت میں پڑھ دے وین پیا دیے بابا میں پانی منگا ہاں میں بکھا کے ویر چھوڑ دے آئے بابا شمار دی کوشش ہو دی آئی میں اس ویلے مار دائی جدا سجاد پیا ہوئے دا ہویا واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ جڑے بزرگ بیٹھے ہو تو صحیح سنے ہو سی بچیاں نا ضرور سنے ہو سی سرکار علامہ عرفان حیدر عبدی شہید او اتھے صدر آدھے ہوندے ہیں عبدی شہید آدھے ہوندے ہیں انسار چون کے رو رو کے پیا دیئے بابا ہر کسے دی پیاس مک گئی میری پیاس لئی
بزرگوں بڑے حوصلے نال بھائی بڑے حوصلے میں اجازت ہے سیدزادے دی اجازت اب آخری 17 دے قریب آ گیا معاف کرنا لمبا پڑ گیا رات دا وقت آئی اتنا لمبا پڑھنا نہیں چاہیے مگر تھوڑا ماتم ویک کے تے خلوص ویک کے ماتمیاں دی حسرت ویک کے مصائب زیادہ چا پڑے اب تھکو نہیں تو جنازہ پڑھ چھوڑا پھر گڑوا میں لگ گئی بابا 9 میل پیدل ٹری بابا 9 گھنٹے دے نروار دیتے ہیں اسیر کاظم جاڑوی شہید اچھا چلو میرا ہی مقدر انہاں دی بھی مرضی تو سب میں نے کھڑا ہے اسیر کاظم جاڑوی شہید عالم دین ہے صاحب تو پہلے اے 70 راول پنڈی قدیم میں چھونا پڑی آئی ان لگدائی قیامت آ گئی شہید عالم بیاد آئی ان بڑے اوکھے دے طریقے نال بابے دا سر اپنے سر دے قریب لے آئی تے رو رو کے آدھے بابا اکھی کھول کے ویکھ دی ضعیف ہو گئی ہے میرے سر دے وال سفید ہو گئے میری کمر جھک گئی مرحبا عظم اللہ حضورکم میری اکھاں دی بینائی گھٹ گئی میں ضعیفہ ہو گئی شاباش بھائی آفرین بھائی بڑے حوصلے نال بھائی جان آخری دو بہن سن لو بابا ہن میں تھک پئیاں میں جڑے لفظ دی 5 دفعہ سجدہ تو معافی منگی ہے پیا جی بابا اتنی تسیاں میرا گوشت ہڈیاں تو وکھرا ہو گیا ہے میں زیادہ بول نہیں سکتی جڑے دکھ دس سکتی آئی میں دسا چھوڑے نا باقی میرے گواہ تو پوچھ لے حسین آدھن میرے قتل دی تو گواہ ہے تیرا گواہ کون ہے سجاد باقی تیریاں پھپیاں یما اچھا رونی سار سنبھالے غازی دا واسطہ نے میں نے وکھیا میں بڑی محنت کی تھی ہے نیاز حسین میں نے وکھیا ہے مشکل سار سنبھال کے چہرے دے قریب کر کے رو رو کے پیا دیئے رخسار گواہ ایل دی تیری دے جیڑے شابیاں ظلہ میں کمائے پہلے دور لہنے الحمدللہ اب میری نگاہ جتنے ہاتھ تھے ماتم واسطے بلند ہون جنازے دا حق ادا ہو گیا لو جی اعلان سن کے ہائے ہو کریں دے جیدہ ٹور منجنہ لے نال رشتہ ہوئے کہندہ کتنا تر دے حسین دی دی دے جنازے واسطے ہون بزرگو نہ ہاتھ بنو توڑی چٹی داری ہے نہ ہاتھ بنو توڑ معصوم دا واسطہ ہے رو رو کے پیا دیئے رخسار گواہ ایل دی تیری دے جیڑے شابیاں ظلم کمائے او پہلے دور لہنے او وات چادرہ فرید بھائی حوصلہ بزرگو حوصلہ نیاز حسین حوصلہ دکھتے میں ہون پڑھنے پھر دکھ ہائے اتنی کرنا نالا لگوا پڑے پھر دکھ دستی دستی دے سام مک گئے نہیں میں تو جنازے دا اعلان کیتا ہے تے ہائے نائی کرنی چلو انجا آکھا شمر دیاں جھڑکاں دی ڈری ہوئی دے سام مک گئے جوانی نصیب ہوئی مر گئی زندان ہے اصغر دی بہن اسے آج والی رات کئی جنازے تینج نہیں رنیا جو آج شام چلی دیا دیا رنیا وین بلند رہے ڈلی رات شام کے بھائی جان تجہیز و تکفین میں سیدادیاں دے غسل کدی نہیں پڑے بس اتنا دا تجہیز و تکفین اچھ کی بلا رات مک گئی دل چڑیا تے سجاد پھینڈ دا جنازہ دیوار دی چھانتے رکھیا جتنے تائیں جنازہ چھانتے ریا ہے کبھی بھی رومن نہیں آئی ہائے معصوم توڑے سمجھنے دے صدقے بھائی ہاں بھائی اگر کوئی بندہ ہائے نہیں کر رہا تو او میں سوچ کے جواب دے رہے سید وہ جیڑی نہیں آئی جنازے تے کوئی مہمان آئی کیوں بابا جی سید دادا کوئی سیدہ دی کنیز کوئی دور دی رشتہ دار نہیں مار ونجنا لی دی ماں جتنے تائیں جنازہ چھان دے رہا قریب رومن نہیں آئی دوپہر دا ٹائم ہویا تے سجاد جنازہ چایا ہون چونکہ میں جنازے دا چائیون پڑے ہون پر دیش تابوت برآمد کر لبنا سجاد جنازہ چایا اصغر دی ماں دھوپ تو اٹھ گئی پہلے تمو کی تک کربلا لے پاسے وین کر کر کیا دیا اصغر آج ماں کلی رہ گئی ہے جیڑی میرے نال تیریاں گلہ کر دیا آج ہوئی مر گئی ہے مرحبا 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 اجرکم اللہ بابا جی
ایک آخری وینڈ تے اسے تے جوانہ علم پاک لے کے آ جاونا تھوڑا بھلا ہوئے جدو آخری بند پڑا پھر علم لے کے آونا کائنات تاریخ پہلا جنازہ ہے تے آخری جنازہ ہے سیدادہ جیڑا جنازہ بھی کہہ دیئے تے چاون آلہ بھی کہہ دیئے اتھے تڑے یقیناً سارے سید ہو سن اے حسرت پوری پہ کر دینا اسی ہویا سجاد اکلا نہ چاہویا بھائی جان پہلا جنازہ چاون آلہ بھی کہہ دی تے جنازہ بھی کہہ دی شام دیاں گلیاں چون جتھوں سجاد گزرین شامی ہس دے رہن تو سا ہر مداخان تو سنے کھٹی کھٹائی کبار میں ویک لو نیاز حسین میں کدی ایسا ماحول نہیں ڈٹا پر اب دیدے ٹائم جڑا اتھے پیا بڑھ دے مگر تو سا اسے جنازے دا صدقہ میں ویکھو پوری گھنٹے دی محنت دا نتیجہ ہے جڑا میں وین پیا کردہ ہر کوئی یاد ہے کھٹی کھٹائی قبر بے شک ابو تراب دی پوتری آئی بے شک سجاد اشارہ کرے نا تو مٹی جا دے چھوڑیا مگر ایک قبر آپ پہ نہیں بنی کہیں بڑھائی ہے آگا مہدی لکھنوی لکھی ہے تو سمین ویک لوتا منٹ تے میں جا رہا مہدی لکھنوی آدن کربلا حسین دی قبر تے زافر جن بیٹھا رونگا آئی قبر کمبی تے وین آیا چھاڑ دے قبر شام واج میری دی مر گئی ہے واج قبر بڑا بڑا لکوئی نہیں میرا سجاد کلہ ودر رونگا ہے واہ بھائی واہ مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من سیدہ زافر جن قبر بنائی سجاد قبر دے نیڑے آئے جتنے بندے جنازہ لہاوین اتنے قبر چل دے انی ہوندہ ہے نا جی روز جنازہ نال لہاوین دے اے جنازہ ہے جنہوں لہاوین اللہ ایک اللہ ہی لہاوین دا ٹائم آیا تے سجاد قبر جھاڑ پہ ہائے کرن آلے اور سہارا دے من واسطے دو سونے ہاتھ نظر آئے ہاتھ سنجاڑ کے سجاد آدن اکبر تم کیوں آئے میں دفنا لئی ہویا اکبر آدن میں دفن کراوین تا نہیں آیا تے آیا کیوں ہے اکبر رو رو کے آدن آیا معافی منگین وہ معصوم تو میرے شہر چ زخمی میری لاش دے لیا علم پاک بھائی رو رو کے پہ آدن آیا معافی منگین وہ معصوم تو میرے شہر چ زخمی تھئیے میری لاش دے سامنے ماتم حسین کہاں گئے میرے بابا بڑا اندھیرا ہے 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 مجھے نظر نہیں آتا مجھے نظر نہیں آتا تمہارا چہرہ ہے کہاں گئے میرے بابا بڑا اندھیرا ہے کہاں گئے میرے بابا بڑا اندھیرا ہے کہاں گئے میرے بابا بڑا اندھیرا ہے مجھے نظر نہیں آتا مجھے نظر نہیں آتا تمہارا چہرہ ہے کہاں گئے میرے بابا
बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा मेरे जिंदान पे अंधेरा है। हाय मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का, मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का। मुझे भी कैद किया है, मुझे भी कैद किया है, क्या जुर्म मेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए माता को तो मैं कह रहा हूँ मातम ना कर, मेरे जिंदान पे पैरा, मेरे जिंदान पे मेरे बाबा, बड़ा अंधेरा है। हाय मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का, मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का। मुझे भी कैद किया है, मुझे भी कैद किया है, क्या जुर्म मेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए तमाचे मारे, बड़ा अंधेरा है। हाय तमाचे मारे शिमर ने तुम्हारी बेटी को, तमाचे मारे शिमर ने तुम्हारी बेटी को। मैं क्या करूं बड़ा जख्मी, मैं क्या करूं बड़ा जख्मी, हमारा चेहरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए तमाचे मेरे बाबा, बड़ा अंधेरा है। आए तमाचे मारे शिमर ने तुम्हारी बेटी को, तमाचे मारे शिमर ने तुम्हारी बेटी को। मैं क्या करूं बड़ा जख्मी, मैं क्या करूं बड़ा जख्मी, हमारा चेहरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। हाँ मैं क्या करूँ अली अकबर का हंसता है कातिल, याद आता है भाई। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। मैं क्या करूं अली अकबर का हंसता है कातिल, मैं क्या करूं अली अकबर का हंसता है कातिल। याद आता मुझे भाई, याद आता मुझे भाई, कबाक से है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। मेरे जिंदान पे पैरा, कहाँ गए मेरे जिंदान पे पैरा, बाबा, बड़ा अंधेरा है। मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का, मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का। मुझे भी कैद किया है, मुझे भी कैद किया है, क्या जुर्म मेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे बाबा, नहीं हो रहा ना। बड़ा अंधेरा है। कहाँ गए
हाय कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। हाय कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। हाँ तमाचे मारे शिमर, तमाचे तमाचे मारे शिमर। हाय तमाचे मारे शिमर ने तुम्हारी बेटी को, तमाचे मारे शिमर ने तुम्हारी बेटी को। मैं क्या करूं बड़ा जख्मी, मैं क्या करूं बड़ा जख्मी, हमारा चेहरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। हाय कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। हाय कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। मैं क्या करूं अली अकबर का, मैं क्या करूं। हाय मैं क्या करूं अली अकबर का हंसता है कातिल। मैं क्या करूं अली अकबर का हंसता है कातिल। याद आता मुझे भाई, याद आता मुझे भाई का बाग से है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। बात भी आ रही है। सानी आंखों में मुझे नजर नहीं आता, सानी मुझे नजर नहीं आता, मुझे नजर नहीं आता तुम्हारा चेहरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। कहाँ गए मेरे जिंदान पे पैर, मेरे जिंदान पे, मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का। मेरे जिंदान पे पहरा है तेरे कातिल का। मुझे भी कैद किया है, मुझे भी कैद किया है, क्या जुर्म मेरा है। कहाँ गए मेरे बाबा, बड़ा अंधेरा है। तीर लग गए जितना समझे रही सकीना, उठा तीर लग गए जितना समझे रही सकीना, उठा तीर लग गए जितना समझी रही सकीना, उठा